کنی واری چھڑاتا ہے. اچھا عثمان صاحب کہہ رہے ہیں میں نے اگے گلے لگے نے تے کہنے دعا کرو اللہ کرے رودیاں وچ چلے جائیے, اللہ انہاں نو لے جائے, سانو سارے نو لے جائے, وہ رب دے کہ کوئی مشکل نہیں, اللہ اے جی سانو بیت اللہ دے سین دے اندر کٹھیاں کر دے. ماشاءاللہ خطیب پاکستان ساڑھے مسلک دی جد جان حافظ محمد بن یامین آبا صاحب تازہ عمرہ کر کے آئے نے, اللہ انہاں دا سفر قبول فرمائے. چلو میں ایک جملہ سنانا دوبارہ. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. اچھا توڑا سنن دا موڈ نہیں لگتا, کلا عثمان دا موڈ ہے, رکھو عثمان اللہ. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. نبی دا مصلا او سوگنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے. تیرا کرم مولا بڑا گی نرالا, میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا. کیا بات, یہ بھی قرآن دی برکت ہے. اللہ تعالیٰ نے رزق وچ برکت فرمائے. بھائی شیخ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اچھا عثمان صاحب دی ڈیمانڈ کم آ ہیں, اللہ برکت دی. ماشاءاللہ مبارک ہوئے جی. لو جی اجازت ہے انہوں عمرے تے جا سکتے ہیں, لائیو اجازت ہے, اجازت دیو نا تسی, اجازت دیو تسی راضی ہو کے اجازت دیو ذرا, میں سمجھ رہا تسی دیو اجازت, راضی ہو کے اجازت دیو, اجازت دیو ذرا, دیو اجازت, لائیو اجازت دیو, دیو نا اجازت, اللہ نو منظور ہوئے گا تسی اجازت دیو, اجازت دیو نا, تسی ہوں دیو نا باپ ہو, اجازت دیو. ہاں میں اجازت دیتی. کیا بات, لو جی مبارک ہوئے. ہے دل دی تمنا ریاض الجنہ, ہوندے پڑھو یار میرا بھی کام بڑھ گیا. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. نبی دا مصلا او سوگنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے. رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ. سحری کران نالے افطاری ویلے, سحری کران نالے افطاری ویلے, کھجوراں تے زمزم رج کے پلا دے. ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے. ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك, وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك. لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد
وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة أو كما قال صلى الله عليه وسلم الماهر بالقرآن مع السفرة الكرام البررة. رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے، رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے، رمضان رب کے لطف و عرفان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، رمضان رب سے عہد و پیمان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اج دی اس سالانہ عظیم الشان فضائل قرآن کانفرنس زیر صدارت خطیب اسلام فضیلت الشیخ حضرت علامہ عبدالصمد وعار صاحب حافظہ اللہ، محترم پیارے بھائی شیخ محمد لیاقت صاحب، دیگر انہاں دے رفقاء، مسجد مدنی بھی انتظامیہ، نمازی جماعتی احباب، اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. ساڈے زیوکار معزز مہمانان گرامی، محترم شیخ شاہد قیوم صاحب، شیخ محمد اسحاق صاحب، شیخ محمد بلال صاحب، دیگر علماء کرام، جتنے بھی اسٹیج پہ ساڈے معززین تشریف فرما نے، اللہ رب العالمین سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. قرآن پاک دی سورہ آباسہ دیاں 4 آیات تساں باپ دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی. نبی پاک علیہ السلام دا ایک فرمان عالی شان تلاوت کرن دی پڑھن دی شہادت حاصل کی. اللہ تعالیٰ نے ان آیات کے اندر اور نبی پاک علیہ السلام نے اپنے فرمان پاک کے اندر فرشتے اور فرشتیاں دا
ساتھ حاصل کرنے والے عظیم لوگوں کا تذکرہ فرمایا۔ فرشتے او عظیم ہستیاں نے جنہ کدی گناہ نہیں کیتا، ہر وقت اللہ رب العالمین دی تعریفات تسبیحات، اللہ رب العالمین دی عبادت کرتے رہتے۔ فرشتیاں دا ساتھ یقیناً بہت بڑی شہادت کی بات ہے۔ ایک قرآن دی محفل ہے، قرآن دی مجلس ہے، اور اس رات دے اندر اسی بیٹھے ہیں، انہاں راتاں دی وہ رات ہے جدی بارے اللہ فرماندے نے لیلۃ القدر خیر من الف شہر، جس رات دی عبادت 83 سال دی عبادت تو بہتر ہے۔ ایسی بابرکت رات دے اندر میں جو تسا احباب دے سامنے خوبصورت پیغام رکھنا چاہتا، ہر بندہ اپنی اولاد کا مستقبل محفوظ دیکھنا چاہتا ہے۔ ماڑے تو ماڑا، کمزور تو کمزور، غریب تو غریب بندہ بھی اپنے اولاد واسطے اچھا سوچتا ہے، اور بہترین اولاد واسطے سوچنا یہ ہوئی ہے کہ اپنی اولاد کو قرآن پاک دے حافظ اور قاری بنا دے۔ یہ اندر دنیا دیاں بھی عزتاں نے اور آخرت دیاں بھی عزتاں نے۔ ذرا اللہ تعالیٰ کا قرآن سماعت فرمانا اور اپنا ایمان تازہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تو قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فہذا کتاب انزلناہ مبارک فاتبعوہ واتقوا لعلکم ترحمون۔ اللہ فرماتے ہیں اے کتاب یعنی قرآن پاک اسو انو بابرکت بڑھا کے نازل کیتا ہے، اللہ کو ڈر جو، قرآن پاک دیاں باتاں دی پیروی کرو تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ قرآن پاک ایڈی برکتاں والی کتاب ہے، ایڈی رحمتاں والی کتاب ہے، جڑا انسان قرآن پاک نال جڑ جاندے اللہ تعالیٰ اس انسان اونچیاں کر دیندے۔ جس جگہ تے قرآن پاک پڑھیا جاندے اتھے برکتاں رحمتاں دا نزول ہوندے۔ جس دکان دے اندر، جس مکان دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے اتھے برکتاں دا نزول ہوندے۔ اللہ دی قسمیں قرآن پاک دی عظمت والی کتاب ہے، جس مہینے دے اندر نازل ہوئی۔ اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمائے رمضان دا مہینہ جن اندر اسا قرآن پاک نو نازل کیتا، ایڈی برکت والی کتاب ہے، جس مہینے دے اندر نازل ہوئی۔ اس مہینے دے اندر عام دنوں دے اندر بندہ ایک نیکی کر دے 10 نیکیاں دا ثواب مل دے، لیکن اس مہینے دے اندر بندہ ایک نیکی کر دے اللہ 700 گنا تک نیکیاں نو بڑھا دیندا ہے۔ ایڈی برکت والی کتاب جس شہر دے اندر نازل ہوئی، اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ وہ شہر بھی برکتاں والا بن گیا۔ عام جگہ دے بندہ ایک نماز پڑھ دے، جماعت نال پڑھے تے 27 یا 25 نمازاں دا ثواب مل دے، لیکن جڑا بندہ جتھے قرآن نازل ہوئے اگر بندہ مکے کے اندر جا کے نماز مسجد حرام کے اندر پڑھ دے، اللہ رب العالمین 1 لاکھ دا ثواب عطا کر دیندے نے۔ مدینے کے اندر جتھے قرآن پاک نازل ہوئے اتھے بندہ ایک نماز پڑھ دے اللہ تعالیٰ 1000 نماز دا ثواب عطا کر چھڑ دے۔
اے قرآن پاک دیاں برکتاں نے اللہ تعالیٰ تنو مکے مدینے دیاں نمازاں نصیب فرمائے اے تانگ سینے ہوئے گھر مدینے اے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے جامع مر مدینے جنہ دا دل کر دے کو سبحان اللہ اللہ تنو مدینے لے دے مدینے دیاں مسجد نبی ریاض الجنہ دیاں نمازاں نصیب فرمائے اللہ بقی دے قبرستان دی قبر نصیب فرمائے مارے دا مہینہ چلتا پہ حضرت علامہ احسان علی طہیر شہید رحمت اللہ نے 23 مارچ قلعہ لچمن سنگھ دا دھماکہ بمب دھماکہ لاہور دے اندر جنازہ مسجد نبی دے اندر تے قبر بقی دے قبرستان دے اندر اللہ ساڑھے نصیبان دے اندر بھی لکھ دے برکت والیاں قبولیت والیاں کڑیاں نے دعا کرنا چاہنا ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے ونجا مر مدینے جاواں مر مدینے ہے تانگ سینے ہوئے گھر مدینے ہے تانگ سینے روزے دے اندر سونا نظارہ روزے دے اندر سونا نظارہ روزے دے اندر سونا نظارہ اللہ بلاوے جامع دوبارہ روزے جملہ مکمل ہونا ہے انشاءاللہ پہاڑا سینہ ٹھنڈا ہو جانے ساریاں تھکاوٹاں اتر جانیاں نے روزے دے اندر سونا نظارہ اللہ بلاوے جامع دوبارہ ابو بکر مدینے ہے عمر مدینے ابو بکر مدینے ہے عمر مدینے جیواں مدینے جمع مر مدینے ونجا مر مدینے جنہ دا دل کر دندرہ پڑھو نہ گئے تانگ سینے ہوئے گھر مدینے ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے مرا بج مدینے مدینے دی گالے اللہ دی قسمیں ہر بندہ کڑ پڑے لے چل گدی خدایا سرکار دے بغے تے لے چل گدی خدایا سرکار دے بغے تے لے چل گدی خدایا سرکار دیو نگیری ساری بستیاں تو آلہ اتیاں دن ملائکی جتے وسیدہ کملی والا میرا رحمتان لایا میرا رحمتان لایا سرکار دے بغے دے لے چل گدی خدایا ارے آقا در زویکھاں کردہ رواں نظارہ واپس بلند لوگی آوانا پھر دوبارہ من محتوی خدایا سرکار دے بغے دے صدقے جاواں اے قرآن دیاں برکتاں قرآن جس بستی دے اندر نازل ہویا وہ بستی برکت والی بن گئی جس شہر دے اندر نازل ہویا وہ شہر برکت والا بن گیا جس رات دے اندر نازل ہویا وہ رات برکتاں والی بن گئی اس واسطے اللہ تعالیٰ نے اے قرآن دے کاری دیاں بڑیاں شاناں بڑھائیاں نے جڑا قرآن نو سینے لگا لیندا ہے جڑا انسان اللہ کو اونچیاں کر دیندے قرآن دیاں برکتاں نے اللہ نو شاناں عطا
کر دیندے جنیاں کو اللہ تعالی شان عطا کر دے نبی پاک نے فرمایا الماجر بالقرآن مع الصبرۃ الکرام البررہ فرمایا قرآن پاک دا ماہر قرآن پاک کو تجوید دے قرات دے نال پڑھن والا قرآن پاک دی زیر زبر شد مد دا خیال رکھ کے پڑھن والا قرآن پاک نو سونا کر کے پڑھن والا نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس قرآن دے قاری نو اپنے کرام مباررہ فرشتیاں دا ساتھ عطا کر چھڑے گا کڈا خوش نصیب ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا مجرم رب الگ کر دے گا اپنے پیارے الگ کر دے گا تے انہاں پیاریاں دے اندر وہ بھی پیارے کھڑے ہونگے جڑے دنیا تے قرآن پڑھ دے رہے جڑے مسلیاں تے کھڑا ہو کے اللہ دا قرآن سنا دے رہے اللہ فرمان کے اوے میرے قرآن دے کاریوں آج ہو جتے آج میرے کرام مباررہ فرشتے کھڑے نے تسی بھی ہوتے کھڑے ہو جو اور تسا سوال کرو گے حضرت جی کرام مباررہ فرشتے کہنے نے اللہ تعالیٰ نے انہاں دا ذکر اپنے قرآن پاک کے اندر فرمایا اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفرہ کرام بررہ اے او فرشتے نے جنہ فرشتیاں دے ذریعے اللہ تعالیٰ نے لیلۃ القدر دے اندر یعنی قدر دی رات دے اندر اللہ نے لوح محفوظ تو آسمان دنیا تے قرآن پاک نازل کیتا ویسے تے قرآن پاک 23 سالاں دے اندر نبی پاک دے سینے تے نازل ہے جڑا اللہ تعالیٰ نے فرمایا نا اساں قرآن نو لیلۃ القدر دی رات دے اندر نازل کیتے او دے تو مراد ہے لیلۃ القدر دے اندر اللہ تعالیٰ نے لوح محفوظ تو آسمان دنیا تے قرآن پاک نازل فرمایا تے کیڑے فرشتیاں دے ذریعے جڑے کرام مباررہ نے جڑا قرآن دا کاری ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اس خوش نصیب بندے نو انہاں فرشتیاں دا ساتھ عطا کرے گا جڑے لوح محفوظ تو آسمان دنیا تے قرآن پاک لے کے آن والے اس واسطے ویر سنیو میں درخواست کراں گا اگر چاہنے تیرا بیٹا دنیا تے عزت پا جائے قبر دے اندر کامیاب ہو جائے حشر دے اندر عزت پا جائے جنت دے اندر جاوے تے عزت نال جاوے پھر اپنے بیٹے نو قرآن دا قاری بنا دے اپنے بیٹے نو قرآن دا حافظ بنا دے دل دے اندر قرآن پڑھن دا شوق پیدا کر لے دل دے اندر قرآن پاک پڑھن دا پیار پیدا کر لے ایک اللہ دے ولی گزرے نے جنہاں دا نام قدر تے ابو بکر بن عیاش رحمہ اللہ تعالی زندگی دے آخری لمحات نے زندگی دی جناب ختم ہونے والی ہے موتوں کا یاد دی کشمکش کے اندر نے تے اپنی چار پائی تے لیٹے نے بیٹا قریب آ کے باپ تو ویکھ کے رون لگ جاندے تے بیٹے نوں روندیاں ویکھ کے حضرت ابو بکر بن عیاش رحمت اللہ کی تعالی فرماتے نے او پترا رون والی گل کوئی نہیں پریشان نہیں ہونا رونا نہیں ابو دی تسی جدائیاں دے کے جا رہے ہو میں پریشان نہ ہواں تے کی کراں میں روواں نہ تے کی کراں جان دیو باپ بیٹے دی جدائی اللہ دی قسم نہ باپ پتر دی جدائی برداشت کر سکدے نہ پتر اپنے باپ دی جدائی برداشت کر سکدے نہیں تے قرآن پاک دی سورہ یوسف پڑھ کے ویکھ لے اللہ دے پیغمبر نے پتر پچھڑ گیا ہے تے رو رو کر کے اکھاں دی بینائی چلی گئی ہے اولاداں کول ماپیاں دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں تے ماپیاں کول اولاداں دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں تیرے گھر دے اندر بوڑھے والدین انہاں دی قدر کریا کر انہاں دا خیال کریا کر انہاں دا احترام کریا کر بیٹا رو رہی ہے تے باپ منع کردا پے پترا رونا رون والی کوئی گل نہیں ابو جی تسی دنیا تو جا رہے ہو پترا میں دنیا تو جا رہا ہوں تے جاندی واری تینوں ایک حکم دے کے جا رہا ہوں جس گھر دے اندر بیٹھے ہو جس کمرے دے اندر بیٹھے ہو جس مقام دے اندر بیٹھے ہو اوے بیٹا ساری زندگی اس گھر دے اندر کدی اللہ دی نافرمانی نہیں کرنی ابو جی گل کی ہے فرماندے نے بیٹا اے جس کمرے دے اندر آپاں بیٹھے ہاں اس کمرے دے اندر بیٹھ کے میں اللہ دے قرآن دیاں 24,000 مرتبہ تلاوتاں کیتیاں نے کنی مرتبہ اسی ماشاءاللہ 24 واری بھی نہیں پڑھیا کدی سوچے
اسی 60 سالاں دے ہو گئے 24 باری بھی پڑھیا تے کئیے تے کہندے ٹائم ہی نہیں لگدا جے تیرے کول قرآن پڑھن دا ٹائم کوئی نہیں تے تیرے دین دا فائدہ بھی کوئی نہیں، تیرے دنیا تے رہن دا مقصد بھی کوئی نہیں۔ پڑھ کلمہ دل وچ بغض رکھے تیرے عشق امام دا کی فائدہ، جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ، جدے ہندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ، جڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی کرنا ہے زبان میں، جڑی زبان اللہ دا قرآن ہی نہیں پڑھ دی، جڑی زبان اللہ دے قرآن دی تلاوت ہی نہیں کر دی۔ شیخ صاحب کی فرماندے نے میں اس کمرے کے اندر بیٹھ کے کنی واری اللہ دا قرآن پڑھے ہے، کنی واری اللہ سانو بھی قرآن پڑھن والا بنا دے، اللہ ساڈیاں نسلاں نو قرآن پڑھن والا بنا دے، اللہ ساڈے بچیاں نو قرآن پڑھن والا بنا دے۔ اللہ دی قسمیں میں ویر سونیاں گلاں تے عام علماء کرتے رہندے نے جڑیاں میں کردا پیاں، لیکن ایک فکر دے کے جانا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام صحیح مسلم اور دیگر حدیث دیاں کتاباں دے اندر بات موجود ہے۔ حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کردے نے نبی پاک جو خطبہ ارشاد فرماندے نا تے آپ دا چہرہ سرخ ہو جاندا، نبی پاک دی آواز بلند ہو جاندی تے آپ فرمایا کردے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے، ساریاں باتاں وچوں خیر والی بات اللہ دے قرآن دیئے۔ میں تواڈے کولوں سوال کرنا چاہنا اسی اپنی اولاد نو کیڑی کتاب دتی ہے؟ اللہ دا قرآن دیتا ہے تے پھر مبارک ہوئے، تے اگر اللہ دے قرآن تو علاوہ اور کتاباں اور بکاں پکڑا دتیاں نے سمجھو اسی اپنی اولاد نو خیر دے سکے؟ اسی تے فیس بک دیتی ہے نا، بڑے چاہ نال پتر نو 3.5 لاکھ دا موبائل لے کے دیتا ہے جو سارا دن فیس بک گھیڑتا ہے، سارا دن فیس بک چلاتا ہے، قرآن پڑھن دا ٹائم کوئی نہیں، جدے کوئی قرآن پڑھن دا ٹائم کوئی نہیں، وہ دی زندگی کے اندر کبھی برکت نہیں ہو سکتی، خیر نہیں ہو سکتی، رحمت نہیں ہو سکتی۔ آئیے غور کرنا اگر چاہنا ہے تیرا پتر فرشتیاں دے نال روے دنیا تے بھی آخرت کے اندر بھی پھر قرآن پڑھن والا بنا دے۔ لو صحیح مسلم دی روایت تواڈے سامنے پیش کراں، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دی زبان وچوں اعلان کروایا، سنیا جے مدنی مسجد دے آن والے ہو مدنی مسجد دا پیغام نوٹ کر کے لے جانا۔ صحیح مسلم دی روایت نبی پاک نے السلام دے صحابی بیان کر دینے رحمت دے کائنات نے فرمایا جدوں کو قوم اللہ دے گھراں دے لوگ کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھدے نے کی کردے نے الذین یتلون کتاب اللہ وَيَتَدَارَسُونَ بَيْنَهُمْ، اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینے، دین سکھ دینے، دین سکھان دینے، دین پڑھ دینے، دین پڑھان دینے۔ غور کرے آڈے اے حدیث دا مفہوم میرے دائیں اور بائیں علماء بیٹھے نے تے ذمہ دار علماء بیٹھے نے، حدیث دا مفہوم بیان کر لگا۔ نبی پاک نے السلام نے فرمایا جدوں کو قوم اللہ دے گھراں دے لوگ کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیٹھے نے کی کر دینے اللہ دا قرآن پڑھ دینے، کی کر دینے اللہ دا قرآن پڑھ دینے۔ میرا دل کر دے میں بھی تانوں تھوڑا جے اللہ دا قرآن سناواں اللہ دا قرآن۔ اللہ فرمان دینے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا وعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا۔ یہ اللہ تعالیٰ اس طرح اپنے قرآن پاک میں اعلان کر رہے ہیں، فرمایا اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایھا
الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک. یہ اللہ دا قرآن کہندے. اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة وَيَخْلُدُ فِيهِ مُهَانًا إِلَّا مَنْ تَابَ إِلَّا مَنْ تَابَ إِلَّا مَنْ تَابَ إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا. اگر میں چاہتا اے تین چار جڑے قرآن پاک دے مقام پڑھے نے نام ہی پڑھتا تے حدیث سمجھائی جا سکتی سی. اے میں قرآن پاک دیا اتنا کیوں پڑھیا نے میں نو پڑھن دا ثواب ملیے مانو سنن دا ثواب ملیے. میرے پیغمبر نے فرمایا جدو کوئی قوم اللہ تے کرام دے اندروں کسے گھر دے اندر کٹھی ہو کے بیٹھے نے تے کی کردے نے اللہ دے قرآن دیا تلاوتاں کردے نے دین سکھدے نے دین سکھاندے نے. انج سمجھو میرے والے پر توجہ کرو انج سمجھو حفظ دی کلاب دے اندر بیٹھ جاندے نے نادرے دی کلاب دے اندر بیٹھ جاندے نے ترجمے دی کلاب دے اندر بیٹھ جاندے نے جناب حدیث دی کلاب دے اندر بیٹھ جاندے نے. رب تعالیٰ نو بندے ایسے چنگے تے پیارے لگ دے نے اللہ تعالیٰ دی طرف انہاں تے انعامات ہون لگ جاندے نے اللہ دی طرف انہاں تے رحمتاں ہون لگ جاندیاں نے. پہلا کام کی ہوندا ہے قرآن دی محفل دے اندر بیٹھن دا قرآن دی مجلس دے اندر بیٹھن دا حفظ دی کلاس دے اندر بیٹھن دا ترجمے دی کلاس دے اندر بیٹھن دا حدیث دی کلاس دے اندر بیٹھن دا نادرے دی کلاس دے اندر بیٹھن دا پہلا انعام نبی پاک نے فرمایا نزلت علیہم سکینہ اللہ آسمانہ تو انہاں تے سکینت نادل کردہ ہے. کی نادل کردہ ہے کی نادل کردہ ہے. آج کئی بندے کہندے نے حضرت جی اللہ دا دیتا سارا کچھ پر سکون میں کہنا سکون چاہیے تے پھر قرآن پڑھنا پڑنا کی کرنا پڑنا کی پڑھنا پڑنا ہے اور کی پڑھنا پڑنا ہے. نازلت علیہم السکینہ میرا دل کردا ہے میں تہاڈا سینہ ٹھنڈا کراں تہاڈے دلاں نوں سکون آئے. اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. ایمان والے دے دلانو اطمینان مل دے تے اللہ دے ذکر دے نال خبردار رب دے ذکر تو علاوہ دلانو اطمینان نہیں مل سکتا. یہ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون.
فرمایا ایمان والیاں دے دلاں نو سکون پہنچدا ہے انہاں دا قرآن سن کے ایمان ود جاندا ہے اللہ دا ذکر سن کے انہاں دے دل کم جاندے نے اے قرآن دلاں دے سنگ اتارے اے قرآن دلاں دے اللہ دی قسم میں ویکھیا میں تقریر شروع کیتی تے کئی بندے ستے پے سن قرآن پڑھیا اللہ نے نیند ختم کر دیتی یہ نقدی قرآن دی برکت ہے کئی بندے تھکے بیٹھے سن ایماندار دسو تھکاوٹ لتھی کہ نہیں پڑھیا کرو قرآن یہ تھکاوٹ لا دیندا ہے اے قرآن دلاں دے سنگ اتارے دکھی دلاں دے بڑے سغارے نال سب نوں واجاں مارے نہیں لوڑا کدھرے جان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے حافظاں نوں رب نے وکھرے تاج دینے جنتاں وچ کاریاں نوں رب نے وکھرے راج دینے حشر دے گاڑے حافظاں نوں رب نے وکھرے تاج دینے جنتاں وچ کاریاں نوں رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو راغب طرف رحمان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں آؤ دو چار گلاں کریے رب نال کریے اللہ دا قرآن پڑھیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انا نحن نزلنا علیک القرآن تنزیلا واصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إنك قرآن تیری محبت تے لذت تے چاشنی تو صدقے جاواں انک اولائی یحبون العاجلہ ویذرون وراءهم یوما ثقیلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إنك هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما اللہ زندہ باد ویکھی جے قرآن دی برکت
اللہ اکبر اللہ دی قسمیں سانو تے کوئی تیاڑی تے بھی نہ رکھے یہ ساریاں کادیاں برکتاں اللہ ساڈے بھائی شعیب دے رزق دے اندر برکتاں فرمائے اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے کدی مدینے دے نام تے تڑپ دے نے کدی قرآن سن کے تڑپ دے اللہ سانو سارے نے انہاں تڑپاں عطا فرمائے ہیں گلاں کرنیاں نے تے قرآن پڑھیا کرو رب نال گلاں کرنیاں ہون اللہ اکبر پہلی بات قرآن نال جڑن دی بندہ مسجد تے بیٹھ کے قرآن دی محفل دے اندر قرآن سنندا سناندا ہے اللہ آسماناں تو کی کردا ہے سکون چاہیے نا کلب چھڑ دے اور سکون چاہیے تے فیس بک چھڑ دے سکون چاہیے تے گندیاں محفلاں تے مجلساں چھڑ دے قرآن دی محفل کے اندر بیٹھ اللہ تینوں برکتاں عطا کرے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ میں نے ٹائم داس دیا جدو میرا موقع جائے میں بات ختم کرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ہاں جی اچھا کیڑی سنائی چلو سنانا ہے انشاءاللہ حدیث سے مکمل کریے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اے نا بھائی عباس صاحب 3-4 دن ہو گیا میرے نال نے تے پتہ نہیں انہوں بڑا نشہ لگیا پتہ کادا لگیا ایک کہتے ہیں جی ہر تقریر میں چھڑاؤ ہے دل دی تمنا چھڑاواں ہیں چھڑاواں او سبحان اللہ اچھی کو سبحان اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ اور رمضان دا ہووے پاکی مہینہ رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کرانالے افطاری ویلے سحری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے بولو مرزا فوت ہو گیا تو پھر بولو گے زندہ باد ہاں دل دی تمنا رے پڑھو نا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کرانالے افطاری ویلے سحری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے میں مکہ
بھی ویکھاں مدینے بھی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں میری آس مولا تو کر معاف مولا میری آس مولا تو کر معاف مولا ساڈے سارے عیباں تے پردے تو پا دے اے دل دی تمنا ریاض الجنہ تے وچ مولا مینوں تو سجدے کرا دے تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں خجر اسود دے بوسے کرا دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا مسجد دے اندر قرآن دی محفل دے اندر بیٹھن والا قرآن سنن والا حدیث دا سبق لین والا قرآن دا درس لین والا پہلا انعام اللہ دے کر دے لا آسمانہ تو سکینہ نازل کر دے دوسرا انعام نبی پاک نے صلوات و سلام فرماتے ہیں غشیتہم الرحمہ اللہ دیاں رحمت آگے ایک قرآن دی محفل والیاں نو ڈھانپ لیندیاں نے اللہ دیاں رحمتاں انہاں نو آگے اپنے آپ دے اندر رحمتاں رب دیاں رحمتاں انہاں نو لپیٹ دے اندر لے لیندیاں نے اے فیصلہ آبادی آؤ مدنی مسجد دے اندر آن والے آؤ ہر بندہ اللہ دی رحمت دا متلاشی ہے ہر بندہ رب دی رحمت دا طلبگار ہے تے تینوں رب دی رحمت چاہیے تے قرآن دی محفل دے اندر بیٹھیا کر اپنے بیٹے نو قرآن دی محفل دے اندر بٹھا دے اپنی بیٹی نو قرآن دی محفل دے اندر بٹھا دے جے چاہنے تیرے بچے نشے تو بچ جان جے چاہنے تیرے بیٹے تے بیٹیاں گندیاں محفلاں تے گندیاں مجلساں تو بچ جان جے چاہنے تیری اولاد شراب دے اڈیاں تے جان تو بچ جائے جے چاہنے تیرے بچے نشے تے افیم تو بچ جان پھر اپنی اولاد نو قرآن دی محفل جمدر بٹھا تے قرآن دی محفل جمدر بیٹھن گے تے اللہ دی رحمت دے صاحب جمدر بیٹھن گے اللہ دی رحمت دے اندر لپیٹے جان گے تیسرا انعام نبی پاک نے صلوات و سلام فرماتے ہیں غفتہم الملائکہ میں جڑی پہلے حدیث پڑھی ہے رحمت کائنات نے فرمایا الماجر بالقرآن والسفر بالکرام البررہ اے قرآن دا کاری کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں نورانی فرشتیاں دا ساتھ عطا کرے گا کلہ قیامت والے دن ساتھ ہی ملے گا اللہ دی قسم اللہ تعالیٰ دنیا دے بھی انہوں فرشتیاں دے لال بٹھا چھڑے گا ہائے او دی اولاد دے کیا کہنے او دے پتر دے کیا کہنے او دی بیٹی دے کیا کہنے جڑے روزانہ دی بنیاد دے اللہ دے نورانی فرشتیاں دے نال بیٹھن کی خیال ہے ساڈی اولاد فرشتیاں نال بہنی چاہیے کہ کدوں بہن گے جدوں کالج جان گے یونیورسٹی جان گے جتھے مخلوط تعلیم دا ماحول ہے اتھے جان گے پھر فرشتیاں نال بہن گے نا جتھے قرآن دی محفل لگی ہوئے گی تے جے کوئی حفظ دی کلاس لگی ہوئے گی ایک کلے بچے ہی نہیں بہ سکتے فرشتیاں نال اللہ دی قسم 60 70 سال دے بابے بھی فرشتیاں دے نال بہ سکتے ہیں ایس عمرے بھی اپنے قرآن پاک دی تلاوت رو ٹھیک کر لینا چاہیے ہے کئی ساڑھے بزرگ نے 60 سال ہو گئے نمازاں پڑھ دیا لیکن فاتحہ بھی صحیح پڑھنی آندی اور میرے بزرگوں اللہ دی قسمیں بہ جایا کرو جڑی بھی مسجد قریب ہے اپنے امام صاحب پڑھے قاری صاحب پڑھے اسی نادرے دی کلاس کے اندر بیٹھنا ہے اللہ نو تہاڈا بیٹھنا ہے ایسا چنگا لگنا ہے اللہ آسمانہ تو فرشتیاں نو بھیج دے گا تہاڈے نال آ کے بیٹھ جائے گا اللہ اکبر اللہ آئیے چوتھا انعام رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے قرآن دے کاری واسطے قرآن دی محفل دے اندر بیٹھن والے واسطے بڑے سارے انعام رکھے نے چوتھا انعام دیکھیا جے فرمایا وَذَكَرَكُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ اس زمین تے بیٹھ کے قرآن دی محفل سجاندے نے آسمان والا رب آسمانہ تے اپنے فرشتیاں دے سامنے انہاں اپنے بندیاں دا ذکر کردا ہے صدقے جاواں
جڑا قرآن دی محفل جندر بیندے اللہ اس بندے دا ذکر اپنے فرشتیاں دے سامنے کر دے. حضرات اتنے میں دوسری حدیث بڑی لمبی حدیث ہے انہوں بلانا چاہاں گا. نبی پاک فرماتے نے جدوں کو ذکر دی محفل زمین تے لگ دیئے فرشتے آ جاندے نے زمین تے محفل مک جاندی ہے فرشتے واپس اللہ کو چلے جاندے. فرشتے کتوں آئے دے اللہ سونیا مدنی مسجد وچوں آیا قرآن دی محفل ذکر دی محفل لگی سی. کون آیا سی بڑی بڑی گل کر لگا کون آیا سی فرشتے کہندے نے اللہ سونیا فلاں بن فلاں آیا سی. فلاں بن یعنی اسی بیٹھے ہیں نا جنہاں دے والدین زندہ نے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے تے جنہاں دے فوت ہو گئے نے میرے سمیت اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنائے. اللہ دی قسم ساڈے والدین جنہاں دے فوت ہو گئے نے پاویں فوت بھی ہو گئے نے نا تے فرشتے اللہ دے سامنے کہندے نے اللہ سونیا فلاں بن ادا مطلب ہے فرشتیاں جانا ہے تے دسنا ہے اللہ سونیا اوتے عبد الصمد بھی آیا سی تے عبد الصمد بن طیب معاد آیا سی ہیں باپ دا بھی ذکر تے پتر دا بھی یہ کدوں ہوئے گا جدو قرآن دی ہیں انشاءاللہ میرے یقین ہے فرشتیاں جانا ہے تے دسنا ہے. اللہ سونے ہوتے احمد حسن بھی آیا سی احمد حسن بن خوشی محمد آیا سی. اللہ اکبر جتے میرا ذکر ہوتے میرے باپ دا بھی اے کئی بندے نا ماں باپ فوت ہو گیا تے ماپیاں نو یاد کر کے روندے نے. حقیقت بات ہے ماپیاں دی کمیاں ساری زندگی پوری ہوندیاں. ماں باپ کی ہر کامیابی دے قدم تے ماپے یاد آندے نے ہر خوشی تے ماپے یاد آندے نے ہر دکھ تے ماپے یاد آندے نے. اگر واقعی فوت ہونے والے ماپیاں نال پیار ہے پھر قرآن دی محفل نال جڑ جا. اور جڑے تیرے ماپے تینوں کوٹھیاں وچ بٹھا گئے جڑے تیرے ماپے تینوں گڈیاں وچ بٹھا گئے جڑے تیرے ماپے تینوں ایسیاں وچ بٹھا گئے اتنا تے کر سکنے او ٹر گئے نے. تو قرآن دی محفل دے اندر بیٹھ جا تیرے قرآن دے محفل دے اندر بیٹھن دی وجہ کر کے اللہ تیرے باپ دی قبر نو جنت دا باغ بنا دے گا. ایڈا وڈا ایڈے وڈے موشن تیرے گل ماپیاں دی آئیے مینوں حکم ہے میں دو جملے سناواں. اوئے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تم نوکراں نو کہنا اے. اوئے کوٹھیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تم نوکراں نو کہنا اے. اللہ نے دیتا جو تیرے کنٹرول تیری کامیابی وچ ماپیاں دا رول میری کامیابی وچ ماپیاں دا رول ساڈی کامیابی وچ ماپیاں دا رول. گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تم کسے دا محتاج. گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تم کسے دا محتاج. او دنیا چ ملے آجو تینوں پروٹوکول تیری کامیابی وچ ماپیاں دا رول میری کامیابی وچ ماپیاں دا رول ساڈی کامیابی وچ ماپیاں دا رول. اور ماپیاں نو کسے وی شے نال تولی نہ انہاں اگ کدی وی کوڑے بول بولی نہ. ماپیاں نو کسے وی شے نال تولی نہ انہاں اگ کدی وی کوڑے بول بولی نہ. اوے ماپے ٹر گئے تے ماپے ٹر گئے تے نہیں لبنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رول. کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے گچ گویلیاں ٹہندیاں نے دن اوکھے سوکھے لنگ جاندے گلاں یاد سجناں دیاں رہندیاں نے. تے جدوں موت نے آ کے پائے پھیرے مہندیاں کتھاں تے لگیاں رہندیاں نے. وارث شاہ
बापे उदों याद आंदे जिदों गल मुसीबतां पैंदियां ने ते लखियां बगारां विच गुलशन माली बाग दे मुख परतावना नहीं वाज मारी नहीं किसे मां वांगू पुत कह के किसे गल लावना नहीं ते जिवें लाड लडाए ने मां प्यारी इंज लाड किसे भी लटावना नहीं दिल रोंदा रहिंदा तां साजिद जान वाले ने मुड़ के आवना नहीं टुर गई है कबर अंदर ओ वीरा मां नहीं ओ लभणी ओ यारा मां नहीं ओ लभणी एहो जई ठंडी ते मिठी किते भी छां नहीं ओ लभण माशाअल्लाह अहलन सहलन मरहबा खतीब इस्लाम मुबल्लिग इस्लाम हजरत मौलाना हाफिज मोहम्मद बिन यामीन आबिद साहब तशरीफ ले तशरीफ रखो ज़ियारत फरमाओ अल्लाह रब्बुल आलमीन सानू अपने वालिदैन वास्ते सदका जारिया बनन दी तौफीक अता फरमाए ज़ियारत फरमाओ जी माशाअल्लाह कारी साहब मैं जरा हालें ना बैठ लें माशाअल्लाह बैठ लें माशाअल्लाह खतीब पाकिस्तान हज़रत कारी बिन यामीन आबिद साहब से बरादर अकबर मौलाना मोहम्मद हुसैन मदनी साहब हाफिज़हुल्लाह तशरीफ ले गया है अल्लाह हजरत की जिंदगी दराज फरमाए मैं बस है तो जुमले मुकम्मल कर लेने मुडो शुरू कर ला तकरीर अच्छा जे टुर गई है अच्छा नहीं तुसी अपना टाइम आप ही लाना जे टुर गई है कबर अंदर ओ चले आमा नहीं ओ लभणी ओ वीरा मां नहीं ओ लभणी एहो जई ठंडी ते मिठी किते भी छां नहीं ओ लभणी ओ वीरा मां नहीं ओ लभणी जितों दुनिया सताएगी फिर तेनू मां याद आएगी तू रोवेगा कबर दे पे तू रोवेगा कबर दे पे अगों फेरेगा नहीं ओ लभणी ओ वीरा मां नहीं ओ लभणी सतरवावेगा सतावेगा जी दिल मांदा दुखावेगा गमा तो सारी छुपावन लई किते भी था नहीं ओ लभणी ओ वीरा मां नहीं ओ लभण रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा अल्लाह मेरे समय जिन्हां दे वालिदैन फौत हो गए उन्हां दियां कब्रां जन्नत दे बाग बन गए जिन्हां दे जिंदा ने सेहत ईमान वालियां लंबियां जिंदगियां अता फरमाए हजरात ये कुरान दियां बरकतां ने बंदा मस्जिद दे अंदर आके बैठ के कुरान पढ़दा है आसमानां तो फरिश्ते आके दे नाल बैठ जांदे ने अगर चाहंदे हो साडियां औलादां फरिश्तियां दे नाल बैठण इन्हां नूं कुरान वाले बना दिओ बार-बार भाई कह रहे ने मां दी गल हो रही सी मेरी तुहाडी मां दी गल हो रही सी अम्मा ऐशा दी गल करिए भी माशाअल्लाह हैं सुना दे दित्ता हैं कितनी बारी सुना दे अच्छा उस्मान साहब कह रहे ने मैनू अगे गले लगे ने ते कहने दुआ करो अल्लाह करे रोदियां विच चले जाइए अल्लाह इन्हां नूं लै जाए सानू सारियां नूं लै जाए वो रब दे के कोई मुश्किल नहीं अल्लाह ऐजी सानू बैतुल्लाह दे सीन दे अंदर इकट्ठियां कर दे माशाअल्लाह खतीब पाकिस्तान साडे मसलक दी जिंद जान हाफिज मोहम्मद बिन यामीन आबिद साहब तादा उमरा करके आए ने अल्लाह इन्हां दा सफर कबूल फरमाए चलो मैं एक जुमला सुनाना दोबारा है दिल दी तमन्ना रियादुल जन्ना दे विच मौला मैनू तू सजदे करा दे अच्छा तुहाडा सुनन दा मूड नहीं लगदा कल्ला उस्मान दा मूड है रखो सुभान अल्लाह
ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سوگنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا ماشاءاللہ کیا بات ہے بھی قرآن دی برکت ہے اللہ تعالیٰ نے رزق وچ برکت فرمائے بھائی شعیب صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اچھا عثمان صاحب دی ڈیمانڈ کم آ ہیں اللہ برکت دی ماشاءاللہ مبارک ہوئے جی لو جی اجازت ہے انہوں عمرے تے جا سکتے لائیو اجازت دے اجازت دیو نا تسی اجازت دیو تسی راضی ہو کے اجازت دیو ذرا میں سمجھ رہا تسی دیو اجازت راضی ہو کے اجازت دیو اجازت دیو ذرا دیو اجازت لائیو اجازت دیو نا اجازت اللہ نو منظور ہوئے گا تسی اجازت دیو اجازت دیو نا تسی ہوں دیو نا باپ ہو اجازت دیو ہاں میں اجازت دیتی کیا بات لو جی مبارک ہے دل دی تمنا ریاض الجنہ ہوندے پڑھو یار میرا بھی کام بڑھ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں سجدے کرا دے نبی دا مصلا او سوگنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے رمضان دا ہوے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہوے بس مدینہ سحری کران نالے افطاری ویلے سحری کران نالے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے آخری جملہ جے پھر انشاءاللہ میں اجازت لینی ہے تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا میں ویکھاں نظارہ انشاءاللہ میں ویکھاں نظارہ گریاں بھی انشاءاللہ انشاءاللہ کیوں نہیں انہاں دے نال بہ کے گوڑے نال گوڑا جوڑ کے موڑے نال موڑا جوڑ کے انشاءاللہ شاعری کران گے شریعت اجازت نہیں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے تیرا کرم مولا بڑا گی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں باغارا مینوں غجرے اسود دے بوسے کرا دے ہے دل دی تمن کو سبحان اللہ بس اللہ تعالیٰ سلامت رکھے اس مسجد دیاں بہاراں اس گلشن نو رہندی دنیا تک آباد فرمائے شیخ محمد لیاقت صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے شیخ ایمان والی لمبی زندگی عطا فرمائے میں صدقے جاواں عمرے دا ٹکٹ بھائی شعیب نے دیتا ہے تے ویزا ماشاءاللہ بھائی عباس نے لگوا دیا ہیں کام بن گیا اللہ تعالیٰ سلامت رکھے انشاءاللہ پھر صحیح زندگی باقی ملاقات باقی آخر دعوانا محترم بھائی سیف الرحمان سیفی صاحب انہاں دے صاحب زادے
حافظ محمد داؤد صاحب وہ بیمار نے ساڑھے اس بتیجے واسطے بانجے واسطے خصوصی دعا کرنی اللہ اس بچے نو شفائے کامل عاجل عطا فرمائے اور بھی جتنے بیمار نے اللہ سب بڑا ٹائم ہو گیا یار میں آگے جانا ہے وہ میں بیان کرنا ہے یار جا زوجہ نبی دی امت دی مائیں ماں عائشہ دی گالے اچھی کو سبحان اللہ زوجہ نبی دی امت دی مائیں عظمت بھی آلہ پڑھ لے قرآن بڑی محترم گئے میری امی عائشہ میری امی عائشہ تسا کہنا بڑی محترم گئے میری امی عائشہ بڑی محترم گئے مدنی مسجد دا پیغام پوری دنیا دے جائے بڑی محترم گئے میری امی عائشہ بڑی کدے تسی ہتھاں دے چڑے بنا لو اللہ دی قسمیں ٹھٹ آ جائے بڑی محترم گئے میری امی عائشہ بڑی محترم گئے میری امی عائشہ لقب خمیرہ عفیفہ صدیقہ لقب خمیرہ عفیفہ صدیقہ بنت صدیق سائیں دی رفیقہ بڑی محترم گئے میری امی عائشہ میری امی عائشہ بڑی محترم گئے میری امی عائشہ بڑی محترم گئے اور جندہ انتخاب کیتا خود خدائے جندہ انتخاب کیتا خود خدائے دلگن صدیقہ دلغا مصطفیٰ دلغن صدیقہ دلغا مصطفیٰ بڑی محترم گئے میری امی عائشہ میری امی عائشہ بڑی گونج بادرہ بڑی محترم اور بار جڑے میرے بھائی کھڑے نے ہاتھ چکے کو بڑی محترم گئے میری امی عائشہ بڑی محترم گئے میری امی عائشہ اور شوقر نبی باپا صدیق شوقر نبی باپا صدیق مدنی دا جیڑا ہر تھان رفیق بڑی محترم گئے میری امی عائشہ میری امی عائشہ شہری نال سے